बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। प्रोग्राम का सिलसिला अगे बढ़ादा होया मैं दावत खिताब दे रहा उस्ताद अल कुर्रा उस्ताद अल उलमा हज़रत मौलाना कारी मोहम्मद इदरीस साकब साहब माइक ते आंदे ने और अपने मखसूस अंदाज दे विच खिताब फरमांदे ने। उस्ताद अल उलमा कारी मोहम्मद इदरीस साकब साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदन व लम यकुन लहू शरीकुन फिल मुल्क। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदन व लम यकुन लहू शरीकुन फिल मुल्क वलम यकुन लहू वलिय्युम मिनज़्ज़ुल्लि वकब्बिरहु तकबीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्ब शरह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्लाहुम्मा तहिर क़ुलूबना मिनन निफ़ाक़ व अमालना मिनर रिया व अलसिनतना मिनल कज़िब व अयुनना मिनल ख़ियाना फ़इन्नका तअलमु ख़ाइनतल अयुनि व मा तुख़फ़िस सुदूर। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्ज़िही व नफ़्ख़िही व नफ़्सिही। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। लतजिदन्ना अशद्दन्नासि अदावतन लिल्लज़ीना आमनुल यहूद लतजिदन्ना अशद्दन्नासि अदावतन लिल्लज़ीना आमनुल यहूद वल्लज़ीना अशरकू। मुहतरम बुजुर्गों, अजीज़ नौजवान साथियों, इंतहाई काबिल एहतराम इस्लामी माओ और बहनों, सब तो पहले अल्लाह रब्बुल आलमीन को दुआ करिए कि जिन्ना जिन्ना साथियों ने मौलाना अब्दुल कुद्दूस साहब के नाल मिल के
سیرت النبی اور دفاع صحابہ کانفرنس دا انعقاد کیتا ہے. جس شکل دے اندر بھی کسی نے پیسہ خرچ کر کے، کسی نے وقت نکال کے، جس طرح بھی جندہ بھی جو تعاون ہے، ایک ایک بندے دا نام لینا مشکل ہے لیکن اللہ نو سارا دا ہی پتہ ہے. جندہ بھی جو تعاون ہے اللہ تبارک و تعالی سارے دا تعاون قبول فرما ہے. جڑے تسی شوق نال تشریف فرما ہو، اللہ تعالیٰ تواڈا ساریاں دا بیٹھ کے سننا اور علماء کرام دا سنانا اللہ اپنی بارگاہ چ قبول فرما ہے. میرے بزرگ اور بھائیوں، تقاریر تے میرے تو بعد علماء کرام، خطباء کرام دی ایک لمبی فہرست ہے، لیکن چونکہ مینوں استاد محترم قاری ظفر اللہ خان صاحب کا حکم سی کہ حاجی ابو بکر حسین صاحب، مولانا عبدالقدوس صاحب، دیگر ساتھیاں دا یہ مطالبہ ہے کہ عشاء دی نماز اتنے پڑھنی تے ساریاں تو پہلے سبق تساں سنانا ہے. تے میں حکم دی تعمیل کر دیاں تھوڑی خدمت سے حاضر ہاں. سچی بات ہے، میں مبالغہ رائی نہیں کردا. خطابات تے میرے تو بعد ہونے نے، میں تے صرف حضرت الاستاد محترم دی موجودگی چ تھوڑا جا سبق سنانا ہے. اللہ کو دعا کرو اللہ تعالیٰ میرا یہ سبق سنانا تے تواڈا ساریاں دا محبت نال سننا اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے. اللہ تعالیٰ سارے پنڈ تے اپنی رحمت فرمائے. ٹلی جی آمین ہے. پتہ نہیں انج نہیں گل بننی، ذرا تھوڑے جے بیدار ہو، بڑے بڑے خطیب سننے نے تساں ذرا دل لگا کے دعا فرماؤ اللہ تعالیٰ اس کانفرنس نو اپنی بارگاہ چ قبول فرمائے اور جنہ دی بھی جو کوشش ہے اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے. تے نال اے بھی دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ فلسطین دے مسلماناں تے اپنی رحمت فرمائے، فلسطین دے مظلوماں دی اللہ مدد فرمائے، اور اللہ تعالیٰ اسرائیل بے ایمان دے ٹکڑے ٹکڑے کر دے. اللہ یہودیاں نو نیست و نابود کر دے. اور جو امریکہ پیچھے بہ کے سازش بھی کر رہا ہے، بدماشی بھی کر رہا ہے، تعاون کر کے مسلمانوں نو نقصان پہنچا رہا ہے اور ظلم کر رہا ہے، اللہ اس امریکہ دے بھی ٹکڑے ٹکڑے کر دے. میرے بزرگ اور بھائیوں، اللہ تبارک و تعالیٰ دے بندیاں دے دلاں تے اس وقت جڑی تکلیف ہے وہ ہر مسلمان محسوس کر رہا ہے کہ کتنا ظلم فلسطین چ ہویا ہے اور ہو رہا ہے. اگر اسی اس بات نو اس طرح سمجھیے کہ جے حالات میرے تواڈے تے بن جان، جس طرح غزہ دی اس پٹی نو تباہ و برباد کر کے رکھ دیتا گیا، بڑیاں بلڈنگاں نیست و نابود کر دیتیاں گیاں، لکھاں مسلمانوں نو شہید کر دیتا گیا، عورتاں نو بیوہ کر دیتا گیا، چھوٹے چھوٹے بچے یتیم کر دیتے گئے. میرے بزرگ اور بھائیوں، یہ کوئی یہودی دی پہلی واردات نہیں. یہودی ہمیشہ تو اسلام دی دشمنی پیش ہے، اور یہ صرف مسلمانوں ہی شہید نہیں کرتا. ان ہمیشہ دا طریقہ کار ہے کہ یہودی اور قوم ہے جنہاں اللہ دے نبیوں نو بھی شہید کیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دے نیک بندیاں نو شہید کیتا ہے. جبکہ یہ وہ قوم ہے کہ جدوں کدے وقت سی جدوں انہاں دے بارے قرآن نے کیا ہے، اللہ مالک کہندا انی فضلتکم علی العالمین، میں تانوں فضیلت عطا فرمائی پورے جہاناں چ. اور پھر یہ وہ قوم ہے کہ جنہاں واسطے اللہ تبارک و تعالیٰ نے من سلوہ نازل فرمایا. یہ وہ قوم ہے جنہاں واسطے بدلہ نے سایہ کیتا. یہ وہ قوم ہے جنہاں واسطے اللہ تبارک و تعالیٰ نے پتھراں چو چشمے جاری فرمائے. یہ وہ قوم ہے
جنہاں واسطے اللہ تبارک و تعالیٰ نے دریا چوں جناب سڑکاں بنا کے انہاں نو صحیح سلامت پار لگایا، انہاں دے بڑے تے اتنے بڑے بڑے اللہ نے احسان فرمائے، اتنی عظمت اور شان اللہ تبارک و تعالیٰ نے عطا فرمائی۔ لیکن میرے بزرگ اور بھائیوں، وہ وقت آیا جدوں اللہ تبارک و تعالیٰ دا قرآن کہندا ہے لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داؤد و عیسی ابن مریم۔ وہ وقت آیا جدوں جناب عیسیٰ علیہ السلام دی زبان تے اور داؤد علیہ السلام دی زبان تے انہاں واسطے لعنتاں برسیاں۔ پھر جناب وہ وقت آیا جدوں اللہ تبارک و تعالیٰ دے نبیاں نو انہاں پریشان کیتا، کتے جناب موسیٰ علیہ السلام نو ستایا، کتے جناب عیسیٰ علیہ السلام نو اپنے خیال اور اپنے ذوم دے مطابق جناب انہاں نے شہید کر دیتا۔ ہوتے میرے اور بڑے فخر دے لڑکیں دے انہا قتلنا عیسیٰ بن مریم، اسی عیسیٰ بن مریم نو شہید کر دیتا۔ یہ او قوم بدبخت اور بدنصیب ہے جنہ کائنات دے امام تھوڑے اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ کوئی زبان بند نہ رہے جدو سونے نبی دا نام آئے عقیدت تے جذبے اور شوق دے نال محبوب علیہ السلام تے درود پڑھنے اللہ نو راضی کرنے واسطے، داد واسطے نہیں ثواب واسطے۔ ایک وری درود پڑھے گا اللہ تبارک و تعالیٰ دی 10 رحمتاں نازل ہون گیاں، اللہ رب العالمین 10 گناہ معاف کر دے گا، اللہ 10 درجے بلند فرمائے گا۔ جتنی دیر تک میرا سبق چلے میرے تو بعد خطبہ خطاب فرمان جدوں بھی سونے محبوب دا نام آئے کسے بزرگ دی زبان بند نہ رہے، کسے نوجوان دی زبان بند نہ رہے۔ اے نہیں اے چھوٹے چھوٹے بچے تو اچھی اچھی درود پڑھن باقی خاموش ہو جان، نہیں میرے بزرگ اور بھائیوں سونے نبی تے درود پڑھنے اور جناب ثواب دی نیت نال جڑا بندہ سونے محبوب علیہ السلام تے درود نہیں پڑھدا وہ بندہ بخیل ہے، وہ بندہ کنجوس ہے، وہ بندہ اللہ تعالیٰ دی رحمت تو دور ہے۔ بلکہ جبریل علیہ السلام نے کیا بعودا من ذکرت عندہ، اللہ دے محبوب ہلاک ہو جائے بندہ جن دی موجودگی چ تہاڈا نام لیا جائے اور تہاڈے تے درود نہ پڑھے۔ اس واسطے میرے بزرگ اور بھائیوں جدوں بھی سونے محبوب دا نام آئے عقیدت تے جذبے نال درود پڑھنا ہے۔ میں گزارش کر رہا سا اے یہودی اتنی بدنصیب اور بدبخت قوم ہے، انہاں نے جناب کائنات دے امام تہاڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑا پریشان کیتا، کتے میرے آقا علیہ السلام نو زہر ملا کے محبوب علیہ السلام نو زہر آلود بکری دی دعوت کر کے محبوب نو جناب شہید کرن دا پروگرام بنایا۔ کتے محبوب علیہ السلام اگر دیوار دے کول بیٹھے نے آپ علیہ السلام تے چکی گرا کے پتھر گرا کے شہید کرن دا پروگرام بنایا۔ کتے آقا علیہ السلام نو مختلف قسم دیاں تکلیفاں دتیاں انہاں بد نصیباں نے۔ او میرے بزرگ اور بھائیو اے نہ تواڈے او کدے کسے دور اندر بھی یہودی مسلمان دا دین اسلام دا خیر خواہ نہیں بنیا، انہیں ہمیشہ اسلام دی مخالفت کیتی ہے، اے تیرا خیر خواہ نہیں ہو سکتا۔ آج دا حکمران مسلمان حکمران اس بات نو سمجھن دی کوشش نہیں کردا، ایسے واسطے ذلت اور پستی دا شکار ہے۔ بزرگ اور بھائیو نہ اسی اسرائیل پہنچ سکیے نہ اسی اتنے جا کے لڑ سکیے، لیکن اسی اتنا تے کر سکنے ہیں نا کہ خالق کائنات دے قرآن تے عمل کر کے جو خالق کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو تعلیم دیتی ہے۔ محبوب علیہ السلام نے فرمایا خالف الیہودا، یہودیاں دی مخالفت کرو، ساڈا یہ حق بن دے جو محبوب علیہ السلام نے جنہ باتاں دی نشاندہی کر دیتی۔ محبوب نے حکم دیتا ہے عقیدت اور محبت دا تقاضا یہ ہے کہ محبوب علیہ السلام دے آنکھیں لگیا جائے۔ عرش والا رب اپنے قرآن چلان کردہ ہے، غور کریے ذرا۔ خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض ومن یتولهم منکم فإنه منهم ان اللہ لا یہدی القوم الظالمین۔
خالق کائنات نے فرمایا اے ایمان والو او کلمہ پڑھن والے او توجہ کرو نا فلسطین دے مسلماناں نو کیوں ماریا جا رہا ہے صرف سبب کی ہے کہ لا الہ الا اللہ پڑھ دے نے او سونے ایمان دا ایمان سبب ہے نا انہاں کلمہ پڑھیا اللہ دی وحدانیت نو مننے آئے سونے نبی دی رسالت نو مننے آئے تائیں تے انہاں دے بچیاں نو انہاں دے جواناں نو شہید کیتا جا رہا ہے کہ اللہ تبارک و تعالی تینوں تے مینوں حکم دین دے نے خالق کائنات نے فرمایا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء خالق کائنات نے فرمایا ایمان والو یہودیاں تے عیسائیاں نو دوست نہ بناؤ اے تواڈے دوست نہیں ہو سکتے اللہ مالک کہندا لا تجدن شد الناس عداوۃ للذین آمنوا اليہود والنصارى آمنوا اليہود والذین اشرکوا اے ایمان والو اس کائنات دے اندر سب تو زیادہ عداوت دشمنی یہودیاں دے دل دے اندر تواڈے واسطے آ ایمان والیاں دے بارے کدے بھی خیر خواہ نہیں تے سونے اللہ تبارک و تعالیٰ نے سانو دس دیتا ہے ایمان والو حکم دے دیتا ہے کہ یہودی عیسائی تواڈے دشمن نہیں ہو سکتے بعضهم اولیاء و بعض اے جناب اسلام دی ایمان دی دشمنی کرن واسطے اے سارے دے سارے ایک ہو جاندے نے او پاویں عیسائی ہوئے پاویں یہودی ہوئے پاویں بدھ مت ہوئے پاویں ہندو ہوئے پاویں کمیونسٹ ہوئے کوئی بھی کافر ہے نا اے سارے دے سارے تواڈے خلاف جمع ہو جاندے نے اے کون کہہ رہے ہیں عرش والا رب اپنے قرآن چ کہہ رہے ہیں مالک کہندا بعضهم اولیاء و بعض اے تواڈے دوست نہیں ہو سکتے یہ آپس میں ایک دوسرے دے دوست نے تے خالق کائنات نے اعلان کر کے دس دیتا رب العالمین نے فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ اے بات بھی نوٹ کر لو جڑا تواڈے چوں اپنا دوست بنائے گا او جناب انہاں وچوں ہی ہے انہاں دا بیلی بنے گا انہاں وچوں ہی ہے اللہ تبارک و تعالی یہ بات ارشاد فرما رہے نے کہ جڑا جناب انہاں اپنا دوست بنائے گا نا او جناب یہ بات ذہن نشین کر لے کہ تواڈا اے جناب تواڈا خیر خواہ نہیں ہو سکتا اللہ رب العالمین فرماندے نے جیڑا انہاں نال دوستی کرے گا انہاں وچوں ہو جائے گا نوٹ کریے ذرا جڑی بات میں گزارش کرنا چاہنا کہ جناب خالق کائنات دے پیغمبر علیہ السلام نے سانو منع کیتا ہے کہ یہودی عیسائی تیرا دوست نہیں ہو سکتا اور کائنات دے امام علیہ السلام نے اپنے فرامین دے اندر اے بات دی وضاحت کر دیتی کہ یہودیاں دی مخالفت کرو ایک ایک بات نوٹ کریے کچھ نشاندہی کرنا چاہنا کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا غور کریا جی ذرا کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے آخری لمحات نے یہودیاں دی مخالفت سکھائی سونے نبی نے آقا علیہ السلام نے ارشاد فرمایا لعن اللہ الیہود والنصارى لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد خالق کائنات نے فرمایا اللہ تبارک و تعالیٰ دی لعنت برسے یہودیاں تے لعنت برسے اللہ تبارک و تعالیٰ دی لعنت برسے یہودیاں تے اور عیسائیاں تے اتخذوا قبور انبیائہم مساجد اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے انہاں لعنتیاں نے کی کیتا سونے نبی فرماندے نے انہاں اپنے انبیاء اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا دوسری حدیث دی الفاظ نے سونے محبوب علیہ السلام نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اللہ تبارک و تعالیٰ دی لعنت برسے یہودیاں تے عیسائیاں تے اتخذوا قبور انبیائہم وصالحیہم مساجدہ جنہاں نے اپنے انبیاء نبیاں اور نیک لوگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا سونے نبی فرماندے نے اے میری امت دے لوگوں میں منع کرنا تانوں اس بات تو رک کے رہنا میری قبر نو میلا گاہ نہ بنانا میری قبر نو سجدہ گاہ نہ بنانا بلکہ آقا علیہ السلام دی
زوجہ محترمہ جناب مومنہ دی ماں نے اے بات دا اظہار کیتا کہ محبوب اسی حبشہ دے اندر ایک گرجا دیکھیا جس گرجے دے اندر تصویریں سن. محبوب علیہ السلام نے فرمایا یہ ایسی قوم ہے یہودی ایسی قوم ہے اذا مات فیہم الرجل الصالح جدو انہاں چ کوئی نیک بندہ فوت ہو جاندا بنو والا قبر ہی مسجد ان دی قبر دے اوتے مسجد بنا دے ان دی قبر تے سجدہ کر دے اور یہ تصویراں لگا دے. یہ تصویراں لگانا مسجد جناب گھراں جناب اس جگہ تے تصویراں لگا کے انہاں دی پوجا کرنا یہ یہودیاں دا طریقہ کار ہے. اور کائنات دے امام علیہ السلام نے فرمایا اولئک شرار الخلق عند اللہ اللہ دے ہاں یہ بہت بری مخلوق ہے سب تو بری مخلوق ہے جنہاں لوگاں نے اپنے نیک بندے اور جناب جناب انبیاء علیہ السلام دیا قبراں تے سجدہ گاہ بنائے سجدے کیتے. ہن آپ ہی ذرا سوچئے اسی پستی دے اندر کیوں قدم قدم تے مسجداں درباراں تے مسجداں قبراں تے مسجداں سبب کیا ہے؟ سبب یہ ہے کہ میرے بزرگ اور بھائیوں ایسے وجہ تو مسلمان پستی دے اندر اور جناب پریشانی اور جناب تنزلی دا شکار ہے. عرش والا رب کی دے ان اللہ لا یغفر ان یشرک بہی اللہ تبارک و تعالی اس قوم نو معاف نہیں کرے گا اس شخص نو معاف نہیں کرے گا جو شرک کر لے. سبق حاصل کریے اللہ دے محبوب علیہ السلام نے جناب مسجداں بنان تو قبرستان قبراں تے مسجداں بنان تو منع کیتا اور فرمایا یہودیاں دا طریقہ کار ہے اور یہودی ہر موقع تے اللہ تبارک و تعالیٰ دے دین نال دین اسلام اور دین اسلام والے نے نفرت کر دیا ہے. غور کریے ذرا میرے بزرگ اور بھائیوں جدو کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نا مدینے دے اندر آقا علیہ السلام اور سونے محبوب دے صحابہ مسجد بیت المقدس دی طرف چہرہ کر کے نماز پڑھ دے. اے یہودی آپس سے گلاں کر دے کہ ساڑھے قبلے والے منہ کر کے نماز پڑھ دینے یہ آخر کار ساڑھے شامل ہو جان گے. سانو اے برتری حاصل ہے سانو اے فوقیت حاصل ہے سانو اے عظمت حاصل ہے کہ ساڑھے جناب قبلے والے اے منہ کر کے جناب نماز پڑھ دینے. قربان جاواں کائنات دے امام علیہ السلام اے چاندے سن محبوب علیہ السلام کہ میرا قبلہ تبدیل ہوئے. محبوب علیہ السلام دے بارے قرآن نقل کردہ ہے خالق کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلة ترضاها فول وجہک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوہکم شطرہ. کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پسند کر دے سن کہ میرا قبلہ تبدیل ہو جائے بیت المقدس دی بجائے بیت اللہ دی طرف میرا قبلہ ہو جائے نماز دا حکم آ جائے. خالق کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلة ترضاها فول وجہک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوہکم شطرہ. خالق کائنات نے فرمایا میرے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ اسا تواڈا چہرہ آسماناں والے اٹھدا ویکھ لیا ہے. اے میرے محبوب اسی تواڈا قبلہ تبدیل کر دیتا ہے. اے جناب بیت المقدس دی طرف تسی چہرہ کر کے نماز پڑھ دے سو. اے یہودی خوش ہو کے آندے سن اے سانو فوقیت تے برتری حاصل ہے. اللہ رب العالمین نے یہودیاں دی مخالفت دی تعلیم سکھائی تیرے اور میرے محبوب دوں حکم دے دیتا فول وجہک شطر المسجد الحرام. اے میرے محبوب اپنا چہرہ مسجد حرام دی طرف پھیرو. یعنی اللہ تبارک و تعالیٰ نے آپ جناب یہودیاں دی مخالفت دا سبق سکھایا. غور کریے ذرا دو تین حدیثاں سنا کے بعد ختم کرا. کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا یہودی تواڈے تو دو چیزاں تو بڑی حسد کردا ہے. توجہ کریے ذرا, دو چیزاں دے بارے یہودی نو تواڈے نال بڑی نفرت ہے. وہ دو چیزاں کیڑیاں؟ آقا علیہ السلام دا فرمان ہے, صحیح مسلم صحیح بخاری دی حدیث دیاں مختلف کتاباں چ حدیث موجود ہے. آقا علیہ السلام نے فرمایا اے ایمان والو, جدوں تسی آمین کہندے ہو نا, توجہ کریے ذرا, جدوں تسی آمین کہندے ہو نا, نماز پڑھدیاں تسی آمین کہندے ہو, تے یہودیاں نو اس بات تو بڑی چیڑ ہے, یہودی حسد کردا ہے, یہودی جلدا ہے, یہودی نو تکلیف ہوندی, یہودی دے اندر اگ لگدی ہے جدوں تسی آمین کہندے ہو. او میرے بزرگ اور بھائیو, جبکہ آمین والا عمل کتنا پیارا ہے, غور کریے ذرا. او یہودی سڑدا ہے تے سڑے نا, یہودی جلدا ہے تے جلے, یہودی نو تکلیف ہوندی تو ہوئے, لیکن مسلمان نو تے حسد نہیں نہ کرنا چاہیے. مسلمان نو تے آمین سن کے خوش ہونا چاہیے. مسلمان کسے بھی مسلک دا ہوئے, مسلمان کسے بھی طبقے دا ہوئے, یہودی نفرت کردا ہے, انہیں کرنی ہے نفرت کرے, لیکن مسلمان نو زیب نہیں دیندا کہ مسلمان آمین دی آواز سن کے پریشان ہوئے, مسلمان آمین دی آواز سن کے تکلیف دا اظہار کرے, جبکہ آمین کہنا اتنا بڑا عمل ہے. اور سونے محبوب علیہ السلام نے یہ آمین کہی ہے, اور محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اذا قال الامام غیر المغضوب علیہم ولا الضالین فقولوا آمین. اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جدو امام ولا الضالین کہے تسی آمین کہو. محبوب علیہ السلام نے حکم فرمایا, اور جدو سونے نے اللہ دے محبوب علیہ السلام نے آمین آکی, سونے نبی نے حدیث دے لفظ نے سن نبی داود دے اندر رفاعت موجود ہے, سونے محبوب آمین کہیں دے رفع بہا صوتہ, محبوب آواز نو اچیاں کر دے. کسی حدیث سے لفظ آئے جہرا بہا صوتہ, محبوب آمین کہنے لگا اچھی آواز نو آمین کہیں دے. کتے جناب صحابہ کرام نے بیان کیتا محبوب آمین کہیں دے مدہ بہا صوتہ, محبوب لمبی آواز کر کے محبوب آمین کہیں دے. بلکہ بزرگ اور بھائیوں ناراض نہ ہونا, عقیدت اور محبت نال بات سمجھانا چاہنا. امام عطا بن ابی رباح رحمہ اللہ یہ وہ ہستی ہے جن دے بارے امام ابو حنیفہ رحمہ اللہ رحمتاً واسعہ ارشاد فرمایا کرتے سن کہ اس کائنات دے اندر میں نو عطا بن ابی رباح تو عظیم انسان کائنات سے نظر نہیں آیا. وہ امام عطا بن ابی رباح رحمہ اللہ ارشاد فرمایا کرتے سن کہ میں جناب سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ عنہما دے پیچھے نماز پڑھی, 200 صحابہ مسجد دے اندر موجود سن. جدو آمین کہی مسجد آمین دی آواز نال گونج گئی. تے مسلمانوں یہ آمین اتنا بڑا عمل ہے, اتنا عظیم عمل ہے, اندے تو نفرت نہیں بلکہ عقیدت نال آمین کہیے نا کہ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, صحیح بخاری دی حدیث ہے, میں پھر کہنا محبت نال سنیے نفرت نال نہ سنیے. یہودی نفرت کردا تے کرے, یہودی نے کرنی ہے نفرت, لیکن ایمان والے دے ایمان دا تقاضا ہے کہ محبت کرے. سونے نبی فرمایا اذا امن الامام فامنوا, جدو امام آمین کہے تسی بھی آمین کہو, جدو امام آمین کہے تسی بھی آمین کہو. من وافق تامینہ تامین الملائکہ, جن دی جناب آمین فرشتیاں دی آمین نال مل گئی, صحیح بخاری دی الفاظ نے غفر لہو ما تقدم من ذنبہ, اللہ ان دی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دے گا. آمین آمین کرنا, آمین پڑھنا اتنا عظیم عمل ہے. یہودی نفرت کردا ہے, یہودی حسد کردا ہے. اور دوسرا عمل کیا ہے؟ دوسرا عمل ہے سلام کہنا. جدو تسی سلام کہندے ہو نا, اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جدو تسی سلام کہندے ہو تے اے یہودی چڑھدا ہے, یہودی نو نفرت ہے, جبکہ سلام کہنا کتنا بڑا عمل ہے. 2-3 حدیثاں سنو, بات اختتام دی طرف. کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے تشریف لے آئے. آقا علیہ السلام نے پہلا خطاب فرمایا, توجہ کریے, سونے نبی فرمایا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام.
تدخلون الجنة بسلام۔ اللہ دے محبوب فرماندے او لوگو سلام نو عام کرو، بہتا بہتا سلام کریا کرو، ایک دوسرے نو کھانا کھلایا کرو اور رشتہ داریاں جوڑیا کرو۔ اللہ دے محبوب فرماندے نے رات تہجد اٹھ کے تہجد دے ٹائم تے اٹھ کے نماز پڑھیا کر، جدو ستے ہون لوگی سونے نبی فرماندے نے اللہ رب العالمین تنو جنت دا داخلہ سلامتی نال نصیب کرے گا۔ سلام جنہوں یہودی نفرت کر دے، سلام اتنا عام کر دے، گھر جائیں تے سونے سلام کیا کر۔ عرش والا رب اعلان کر دے، خالق کائنات نے فرمایا فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِنْدِ اللَّهِ مُبَارَكَةً طَيِّبَةً۔ خالق کائنات فرماندے نے اے ایمان والو جدو گھر دے اندر داخل ہو تے سلام کیا کرو، گھر دے اندر داخل ہو تے سلام کیا کرو۔ جدو جتنی باری بھی گھر جائے نا، گھر دے اندر داخل ہونے لگیا بار بار سلام کیا کر۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا گھر دے اندر داخل ہونے لگیا جڑا مومن سلام کہندا ہے نا، سلام کہندا ہے بسم اللہ پڑھ کے داخل ہوندا ہے، نال سلام کہندا ہے، اس گھر دے اندر شیطان داخل نہیں ہوندا۔ بار بار سلام کیا کر، جدوں بار بار سلام کہیں گا اللہ تنو عظمت تے شان عطا فرمائے گا۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا ان اول الناس باللہ من بدأ بالسلام۔ اللہ دے نزدیک بندہ بڑا مقرب ہے، اللہ دے ہاں اوندا بڑا مقام ہے جڑا پہل سلام پہلے کردا ہے۔ اللہ دے ہاں اوندی بڑی عظمت تے شان ہے اور فضیلت نوٹ کریے میرے بزرگ اور بھائیو، بڑی عظمت والی حدیث سنان لگا، توجہ کریے۔ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تین بندے، توجہ، تین بندے جنہ دے بارے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اللہ تبارک و تعالی اینا بندیاں دا زامن ہے اور تین بندیاں دا اللہ زامن ہے۔ اللہ دے سونے نبی فرمایا اگر وہ زندہ رہیں گے اللہ کافی ہو جائے گا، اگر وہ تین بندے زندہ رہیں گے اللہ رزق دے گا، اگر فوت ہو جائیں گے اللہ جنت دے گا۔ دنیا دے اندر اللہ تبارک و تعالی انہاں دے رزق دا ضامن اللہ انہوں نے کافی ہو جائے گا، آخرت دے اندر اللہ جنت دے گا۔ وہ تین بندے کیڑے؟ سونے نبی فرمایا اذا دخل البیت فسلم، جدوں گھر دے اندر داخل ہوندا تے سلام کہندا ہے، سلام کہندا ہے۔ اللہ تبارک و تعالی اندا ضامن ہے، اللہ تعالی کہندا، اللہ دے سونے نبی فرمایا جے زندہ رہے گا اللہ رزق دے گا، اللہ کافی ہو جائے گا، جے فوت ہو جائے گا اللہ جنت دے گا۔ دوسرا بندہ جڑا مسجد دے اندر آ کے نماز پڑھ دے، مسجد دی طرف چل دے، وضو کر کے مسجد دی طرف ٹر دے، اللہ تعالیٰ اگر زندہ رہے گا اللہ تبارک و تعالیٰ انہوں رزق عطا کرے گا، اللہ ان دے واسطے کافی ہو جائے گا۔ اگر فوت ہو گیا اللہ تعالیٰ جنت دا ضامن ہے۔ اور سونے محبوب نے فرمایا تیسرا بندہ جڑا اللہ دے رستے جہاد کر دے، اللہ دے رستے نکل دے، اللہ دے رستے جہاد واسطے نکلنا بھی جہاد ہے، دین سکھن واسطے نکلنا بھی جہاد ہے، اللہ تبارک و تعالیٰ دی مسجد دی طرف نکلنا بھی اے بھی فی سبیل اللہ ہے۔ اس واسطے میرے بزرگ اور بھائیو سلام نو اتنا عام کرو، سلام اتنا زیادہ کثرت کرو کہ محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ ایک بار ایک اتنا لفظ بول دے السلام علیکم اللہ 10 نیکیاں عطا کر دے، جڑا کہندا السلام علیکم ورحمت اللہ اللہ 20 نیکیاں عطا کر دے، جو کہندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ رب العالمین 3 نیکیاں عطا کر دے۔ اور اللہ دے محبوب دی حدیث سنو، بات ختم کراں۔ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد، ایک بار ذرا گونج پاؤ، بات ختم کریے۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لا تدخلون الجنت حتی تؤمنوا، تسی اس وقت تک جنت داخل نہیں ہو سکتے جتنی دیر تک تسی ایمان والے نہ بنو، جدوں تک تہاڈے اندر ایمان نہ آئے۔ ولا تؤمنوا حتی تحابوا، اور ایمان ادو تک نہیں آئے گا جتنی دیر تک ایک دوسرے نال محبت نہ کرو، ایک دوسرے نال محبت نہ کرو اتنی دیر تک ایمان نہیں آئے گا۔ اے محبوب علیہ السلام
دا فرمان ہے۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اب الا ادلکم علی شیء اذا فعلتموہ تحاببتم۔ محبوب علیہ السلام نے فرمایا اے میری امت دے لوگوں کیا ایسا عمل نہ دساں جیڑا کرو گے تواڈے دلاں چ محبت ایک دوسرے واسطے آ جائے گی، محبت آ گئی ایمان آ جائے گا، ایمان آیا جنت دا داخلہ نصیب ہوے گا۔ ایسا عمل نہ دساں۔ صحابہ نے کیا جی یا رسول اللہ ضرور ارشاد فرماؤ۔ محبوب علیہ السلام نے فرمایا افشوا السلام بینکم، آپس دے اندر سلام نو عام کریا کرو، بہتا بہتا سلام کیا کرو، اللہ تبارک و تعالیٰ تواڈے دلاں چ محبت پیدا کر دے گا۔ محبت آئے گی تو ایمان آئے گا، ایمان آئے گا تو جنت دا داخلہ نصیب ہوے گا۔ یہودیاں دی مخالفت دے اندر میرے محبوب نے لمبی ایک فہرست بیان فرمائی ہے۔ بہرحال جتنا کچھ بیان کر سکیا اللہ تبارک و تعالیٰ کو دعا کریے اللہ قبول فرمائے، اور اللہ تعالیٰ ساڈے دلاں چ یہودیاں دی نفرت پیدا فرمائے۔ یہودی ایک وقت آئے گا میرے بزرگ اور بھائیو جدو یہودی نو قتل کیتا جائے گا، یہودی نیست و نابود ہوئے گا انشاءاللہ۔ وہ وقت آئے گا جدو سونے نبی فرمایا یہودی اگر درخت دے پیچھے بھی چھپے گا کہ اللہ تبارک و تعالیٰ دے حکم نال درخت بول کے کہے گا او مسلم او مومن اے دیکھ میرے پیچھے یہودی چھپے اینو قتل کر دے۔ اگر یہ پتھر دے پیچھے بھی چھپے گا میرا اللہ او جرا پتھر نو زبان دے گا، پتھر بول کے کہے گا مسلم او مومن اے دیکھ میرے پیچھے یہودی چھپیا قتل کر دے، یہودی ختم ہوئے گا۔ لیکن میرے بزرگ اور بھائیو آج ساڈا حق بندا ہے کہ اسی اپنے محبوب دی فرما برداری کر کے یہودیاں نال نفرت کریے، اور ایمان والے مسلمان فلسطینی جو ساڈے فلسطینی مسلمان بھائی ظلم دی چکی چ پس رہے نے انہاں واسطے تنہائی چ دعاواں کریے، اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔